نہیں گھبراندی۔ پٹرول فیر ودھ گیا اے، نہیں گھبرائی، کوئی گل نہیں جناب، 300 ہو جاوے، کوئی مسئلہ ہی نہیں۔ گھبرائی کوئی نہیں، جے گھبرائی ہوندی تے سبحان اللہ مسیتے آ جاندی۔ جے ساڈی عوام گھبرائی ہوندی تے مسیتے آ جاندی۔ کل اک بندہ مینوں کہندا سی، جناب بارش نہیں ہوندی پئی۔ میں جملہ پڑھ جاواں؟ تسی گھبرا گئے او، میں پٹرول تے نہیں ودھایا، نہ میں ڈیزل ودھایا تے نہ میں کوئی ودھاندا پیا، بجلی دے بل وی میں کوئی نہیں ودھائے، میں تے کوئی ٹیکس نہیں لایا۔ میں اکو گل پیا کرنا، یار دا بن، وفادار بن، تابعدار بن، غدار نہ بن۔ اگر غدار بنے گا تے پھر سفارش نہیں ہووے گی مصطفیٰ دی، تے شفاعت مصطفیٰ دی نہیں ہووے گی، تے پھر میدان عدل دے اُتے یا حوض کوثر یا پل صراط تے تیرا کوئی والی نہیں ہووے گا، تیرا پرسان حال نہیں ہووے گا۔ حضرت انس نے عرض کیتی، سوہنیا، تسی پل صراط تے کی کردے ہووو گے؟ تے میرے مدینے دے تاجدار نے ارشاد فرمایا، جیہڑے ڈگدے ہون گے میں چاندا ہوواں گا، سینے نال لاندا ہوواں گا تے جنت پہنچاندا۔